ٹھیک ہو گیا۔ لو جی، واقعی بہت ہی مزیدار کم ہویا۔ VIP قسم دی، کوڑا شربت نہیں ہوندا جیویں، اوہ ریسپی دی چاہ بنن لگے نیں۔ چسدار قسم دا جیہڑا نا ہو گیا۔ کی بندا؟ نوں تے آلموسٹ پکے نیں نا۔ اسیں کرکٹ کھیڈن لگے آں۔ ولاگ نوں شیئر کرو جو۔ ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، امید کراں گا تسیں ہووو گے ٹھیک۔ اج دا فل فریش گھینٹ ودھیا قسم دا ولاگ کرنے آں سٹارٹ۔ اج دا ولاگ جیہڑا اوہ میرے ویاہ توں بعد پہلا ولاگ اے۔ تے جنے وی ویاہ والے ولاگ نیں، مہندی دا، برات دا، اوہ وی انشاءاللہ تعالیٰ ایڈٹ ہون ڈئے نیں۔ اک ولاگ تسیں جیہڑا نا اوہ اس ولاگ توں پہلاں ویکھ چکے ہونے او۔ ایہہ ولاگ اپلوڈ ہوئے گا تے فیر انشاءاللہ تعالیٰ ڈیلی بیسس تے ولاگ وی آؤن گے نال نال، تے نال نال ویاہ دا جیہڑا کو ولاگ توں رلے گا، اوہ وی اپلوڈ کیتا جاوے گا۔ تے ہن جیہڑا نا اوہ تیاریاں نیں پروگرام دیاں۔ اج ڈیرے تے جیہڑا نا اوہ باربیکیو پروگرام ہوئے گا انشاءاللہ، اوہدیاں تیاریاں چلن ڈئیاں نیں۔ تے اسیں جیہڑا نا اوہ کٹنگ کروا کے ہنے ہی آئے آں، آؤندیاں سار ولاگ شروع کیتا اے۔ عصر دی نماز پڑھی اے تے ہن جیہڑا نا اوہ اسیں ایتھے کھیڈن لگے آں، کرکٹ کھیڈن لگے آں۔ موسم کافی زیادہ چینج ہو گیا وے، ساڈے سر نوں وی تھوڑی تھوڑی جیہی پیڑ ہون ڈئی اے تے اسیں کرکٹ کھیڈن لگے آں۔ ولاگ نوں شیئر کرو جو فیس بک تے ویکھن ڈئے او، ودھ توں ودھ۔ حسن لائیو ٹی وی نوں مترو سبسکرائب ضرور کرو، ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کرو۔ لو جی مترو، مغرب دی نماز جیہڑی اے نا اوہ پڑھ کے اسیں آ چکے آں تے پروگرام ساڈا ایہہ سی کہ مغرب توں فوری بعد شروع کر دتا جاوے، بٹ انفارچونیٹلی ساڈے اک یار متر جیہڑا اوہنوں ضروری کم اے، اوہ ضروری کم اوہدا مکے گا تے فیر پروگرام شروع ہوئے گا۔ ہن ویکھو ہن کی بندا اے۔ نوں تے آلموسٹ پکے نیں نا ہن۔ باقی دعا ہی کر سکنے او، تسیں وی کرو، چھیتی چھیتی پروگرام شروع ہوئے۔ بھکھ ایس ٹائم انتاں دی لگنی سٹارٹ ہو چکی اے۔ لو جی مترو، 8:30 the time ہو چکیا تے ساڈا پروگرام سٹارٹ ہو گیا وے۔ بس دعا کرو ہن سرے چڑھ جے۔ او اللہ خیر رکھیں، پروگرام جیہڑا نا اوہ سٹارٹ ہو چکیا وے۔ جا جا، گھی لے کے آ اندروں۔ کولے شولے بن چکے نیں تے بہترین قسم دا تے کم سٹارٹ ہو چکیا۔ دو متر جیہڑے نیں اوہ مس نیں، اوہ وی اللہ کیتا کو فیو منٹس ایگو آ جان گے انشاءاللہ۔ تے چیک کرو، پورے بھاراں دے نال بہت ہی وڈی ڈسکشن توں بعد جیہڑا نا اوہ اللہ کیتا ساڈا ٹکیاں دا پروگرام بنیا، نہیں تے فیر اوہی آہندے ہن چرسی کڑاہی بنے، وڈا گوشت پکے، چھوٹا گوشت پکے۔ اسیں کہیا نہیں، ہن جیہڑا نا اوہ باربیکیو کیتا جاوے، کیونکہ ٹھنڈ شنڈ دا وی ماحول ہو گیا وے۔ اس توں بعد جیہڑا نا اوہ مچھی دا پروگرام کیتا جائے گا۔ مچھی دا پروگرام ہی ساڈے لسٹ دے وچ ہے سی۔ مچھی دا پروگرام وی جیہڑا اے نا اوہ ساڈی پروگرام لسٹ دے وچ ایڈ سی، بٹ انفارچونیٹلی مچھی دا سالن پکانا کسے نوں نہیں آؤندا اے تے اوہدے کر کے جیہڑا نا اوہ اسیں باربیکیو کیتا وے۔ تاں جی کم جیہڑا نا اللہ کیتا بہترین قسم دا، VIP قسم دا کم ہون ڈیا اے۔ تے چیک کراؤ ذرا۔ سائیڈ چینج کری جانا نال نال۔ آہو، چل۔ سارا نہ ہی کر، چنگی گل ٹھر گئی اے۔ لو جی، بہترین قسم دا، VIP قسم دے چیک کرو، ہو گئے نیں ایہہ۔ اگر تصویر بنانی اے۔ تصویر ہی بنا دے۔ لت وی چک نا جتا نوں۔ لت وی چک نا۔ صحیح۔ اوہ صحیح کر کے لا، صحیح ترتیب نال۔ ویکھ نا یار، ساڑ جیہڑی چٹی اے نا، تھوڑی کو اوہنوں تھلے نوں کر چھڈ۔ آہو، ایہدی ٹھیک اے، ایہدی وی انج ٹھیک اے۔ تیسرے نمبر والی۔ کسے بندے نے وی ایہہ باربیکیو کرنا ہووے، اوہ ساڈے نال رابطہ کرے۔ اللہ کیتا بہترین قسم دا، VIP قسم دا باربیکیو جیہڑا نا پلان کر کے دتا جاوے گا۔ یا تے تہانوں چس آئے گی تے یا تے تسیں سارے گالاں کڈھو گے۔ کم اک ہی ہونا۔ بہرحال، گالاں کڈھن دے چانس بہتے نیں، کیونکہ اسیں تے اک دوجے دے جڑ جُڑ لینے آں تے تساں نہیں جڑنے، تساں کھلنا وی اے۔ بعد نا، میرے ویاہ توں بعد ایہہ پہلا پروگرام اے۔ بہت بہت شکریہ۔ ایہہ وی ویاہ دے ولاگ نیں نا، اوہ اس ولاگ توں بعد ڈیلی ولاگ اپلوڈ کیتے جان گے۔ میں مہندی دے وی کافی زیادہ ولاگ جیہڑے نیں اوہ، پہلاں ارادہ ایہہ سی کہ اک پروگرام دا اک ولاگ ہوئے، بٹ اوہ ایڈے زیادہ لمے ولاگ شوٹ ہوئے سن کہ اک دے وچ کرنا پاسیبل نہیں سی اے۔ آلموسٹ تقریباً 20، 30، 20، 30 اک کلپ بندا پیا سی تے اوہ فیر سیپریٹ کر کے جیہڑا نا اوہ دو تن جیہڑے نیں مہندی دے ولاگ بنا لئے۔ مہندی تے کافی زیادہ شغل لگا۔ اوہ سارے دے سارے جیہڑے نا بہترین قسم دے، VIP قسم دا جیہڑا نا ولاگ بنیا۔ پہلا پراگا جیہڑا نا اوہ زیب بھائی نے کھادا۔ لتھ چکیا وے۔ زیب بھائی، کیسا ٹیسٹ اے؟ بہت مزیدار۔ راج بھائی؟ زبردست۔ تہاڈے تے اونج وی جیہڑا نا اوہ ری ایکشن جیہڑا نا اوہ آ چکیا پہلاں ہی۔ تے میں نا بہت ہی ودھیا، بہت ہی ودھیا مصالحے لگے نیں، چسدار قسم دا جیہڑا نا ہو گیا۔ لو جی، پہلا پراگا آ گیا، چیک کرو فراز بھائی۔ کمال اے حسن بھائی۔ ہر واری ساڈا جیہڑے مصالحے نا ودھ گھٹ ہو جاندے نیں۔ ویکھو ہن ایتکی کی بندا۔ چیک کر۔ چیک کرو، چیک کرو لو دے وچ ذرا کیسا دھواں پیا نکلدا اے۔ دھواں ہی نکلدا۔ سر جی، ایہو جی کمال دا میں نا مصالحیاں دا تے ایچ اینڈ ایوری تھنگ جیہڑا نا اوہ بہترین قسم دا جیہڑا نا اوہ ذائقہ بنیا وے۔ میں نا بہترین۔ سارا دا سارا کریڈٹ جیہڑا نا اوہ زیبی بھائی نوں جاندا اے، کیونکہ سارے دے سارے مصالحے گھردیاں نوں جاندا بھائی، مینوں نہیں جاندا۔ زیبی بھائی دے گھردیاں نوں جاندا اے، سارا دا سارا کریڈٹ جیہڑا نا اوہ ایہناں نوں ہی دتا جاندا اے۔ لو جی، طاہر بھائی نے اوندے ہی اپنی سیٹ سانبھ لئی اے۔ طاہر بھائی، تسی اک جیہڑا نا اوہ پراگا چکھیا، کیسا لگیا؟ مزیدار۔ مزیدار۔ بابر صاحب، جناب۔ بھائی، اسیں تہانوں پتہ ہی اے، کہنا ہی ہوندا، مزہ ہی آیا۔ مزہ ہی آیا، ہاں، ٹھیک ہو گیا۔ لو جی، واقعی بہت ہی مزیدار کم ہویا۔ آل کریڈٹ گوز ٹو۔ اتے جیہڑی اے نا اوہ ابالے مار رہی اے تے اللہ کیتا تاش کھیڈے جان لگے نیں ہن پورے بھار دے نال۔ تسی تاش میرے چیک کرو، مینوں کی کی کچھ آئے اے۔ پورے سپ آئے نیں مینوں۔ ویکھو ہن جتدا یا نہیں جتدا۔ بہرحال، حوالے چیک کرو، اک نویں ریسپی دے نال چاہ بنان ڈئے آں۔ یا تے گالاں ہی جے۔ یا تے گالاں ہی جے تے یا یا واہ واہ ہی جے۔ یا واہ واہ جے۔ بھا جی، ویڈیو ویکھی، جدوں ویڈیو ویکھی سی، لیکن ویڈیو چ اوہنے جو جو وکھایا نا، تباہی وکھائی اے۔ کیونکہ ساڈی جدوں تے جے اسیں اک نواں چینل بنا لیا کوکنگ دے ریلیٹڈ، کیونکہ ساڈے کول ریسپیاں انت دیاں نیں، تے اوہ جی تہاڈے نال شیئر کریاں کراں گے۔ لو جی، چاہ بنی اے ساڈی بہترین قسم دی، بغیر چینی توں، VIP قسم دی۔ کوڑا شربت نہیں ہوندا جی، اوہ ریسپی دی چاہ بنی۔ نویں ریسپی۔ لو جی، نویں ریسپی دی چاہ بنی اے۔ چاہ ہن کوئی یار، ایہدے تے اوئے ہوئے۔ خطرے بہتر اے، پر ایہہ وی سنگھ نوں وی پیندی اے۔ لو جی مترو، ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ سانوں تے بہت ہی چس آئی اے۔ میں نا خیر ہو گیا وے باربیکیو دا۔ چل اوئے۔ تے ملنے آں انشاءاللہ تہانوں نیکسٹ ولاگ تے۔ رب راکھا، سبسکرائب کرو تے ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کرو۔